ایک بندہ آ کے حضور نو کہندا میرا قرضہ واپس کرو. حضور فرمایا کل آ کے لے جائے. وہ بنے نکلیا تے مولا علی گلی پہ آندے سن. فرمایا کدھروں آئے؟ اخی قرضہ لین آیا سا واپس. فرمایا دیتا نے؟ اخی فرماندے نے کل آ کے لے جائے. مولا علی فرماندے نے پھر جا تے پوچھ کے آ کے جے کل تسی نہ ملے تے پھر اندر آیا تے حضور نو کہندا جی قرضہ دیو. حضور فرمایا تینوں آکھے کل آ جائے. کہندا جے کل نہ ملے تے پھر حضور نے فرمایا آ میرا صدیق بیٹھا ہے, میں نہ ملے تے کل لے جائے. اور بندہ بننے نکلیا. مولا علی فرماندے نے کی آکھیا؟ آخے آندے نے جے میں نہ کل ملیا تے صدیق کو لے جائے. فرمایا جا پھر پوچھ کے آ جے کل صدیق بھی نہ لبھا. آیا تے حضور نے فرمایا جے کل میرا صدیق نہ لبھا تے آؤ اگے عمر بیٹھے یہ کل لے جائے. باہر آیا مولا علی فرماندے نے کیا کہنے کہ عمر کو لے جائیں. آپ فرماتے نے جا پھر پوچھ گیا جی عمر بھی نہ ملیا. آگے نبی کریم نے فرمایا جی میں نہ ملیا صدیق کو لے جائیں. صدیق نہ ملیا عمر کو لے جائیں. عمر نہ ملیا میرے عثمان کو لے جائیں. بنے آیا مولا علی فرماتے نے او سمجھیا مطلب کرنے دی گل بھی چل دی ہے. مولا علی پہ ویکھدے نے میرا نمبر کنوں آیا ہوندا ہے. بندہ اندر آ کے کہندا حضور جے عثمان نہ ملے نبی کریم نے فرمایا کل میرے کو لے جائیں. میں نہ ملیا صدیق تو لے جائیں. صدیق نہ ملیا عمر تو لے جائیں. عمر نہ ملیا عثمان کو لے جائیں. عثمان نہ ملیا پھر او دے کو لے جائیں جڑا بنے کھلو کے تینوں پیا اندر پھر. آج کہندے نے دما دا مست کلندر علی دا پہلا ہی نمبر. تینوں پتہ علی دا پہلا نمبر ہے تے رسول نوں نہیں سی پتہ. ساڈے سنی بھی پیڑ چالے جدھر ایک ٹر دی ساری ادھر ٹر پئی. او چلے جدوں نبی نے علی دا چوتھا نمبر رکھیا تینوں کی حق ہے تو علی دا پہلا نمبر رکھے. آج لوگ کہندے نے جی کار والے پیچھے رہ گئے تے باہر والے اگے لنگ گئے. وہ چلے آؤ پرونا پہلا ہی کھاندا گھر والے بعد ہی کھاندے نے نا. اج کہندے نے جڑا علی پیچھے رہ گیا سنی علی نو چوتھا نمبر دیندے تے انج تے مولا علی دی شان گھٹ گئی تے دوجیاں دی ود گئی. او جے بعد وچ آیا شاناں گھٹ دیاں تے میرا نبی تے 1,24,000 نبیاں تو بعد وچ آیا. معلوم ہویا پچھوں آیا شاناں گھٹ دیاں نہیں. حاضرین محتشم ساڈا ایمان ہے علی ورگی شان اللہ نے کس نو عطا نہیں فرمائی. پر علی دی شان کیوں ہے؟ کیونکہ علی دولہ بن کے میرے نبی دے گھر گیا. نبی دی تھی علی دے گھر پہ وسدی ہے. اس علی دی کنی شان ہے ہوئے او جڑا لاڑا بن کے نبی دے گھر آیا. اس صدیق دی شان کیوں نہیں ماندا او جی دے ویڑے چ محمد پیا دولہ بن کے جان جی دے ویڑے نبی دولہ بن کے جائے. اس صدیق دی شاناں نو کون بیان کرے؟ حاضرین محتشم سچا کیتا کل بھی سنیاں دا نہ جڑا سنی بیٹھو تے بولے نا سبحان اللہ. سچا تے سچا کیتا کل بھی سنیاں دا تے اج بھی